مدینہ تو تھوڑا دور باہر سی سیدہ کائنات چلیاں گئی جدو مولا علی دے گھر پھر کدے آئے تے انشاءاللہ شادی سناواں گا تانوں بس چلیاں گئی ایک دن روندیاں کہ بابا دے سینے لگ گیا تے عرض کیتی بابا میں بچپن تو تہاڈے نال ایک ایک پل رہی ہاں تے ہن میری شادی ہوئی تے مینوں اینی دور بھیج دیتا جے میرا دن نہیں گزرتا نبی پاک نے فرمایا بیٹی دن تے میرا بھی نہیں گزرتا پر کی کریے بیٹیاں نے اپنے گھر جانا ہی پہلے عرض کیتی یا رسول اللہ میرے کو لے کے کھلیا کرو حضور نے فرمایا جی بیٹا عرض کیتی آ جڑے تہاڈے صحابی نال بالکل ہمسائے نے نا انصاری صحابی انہاں نو کہو کہ میرے گھر دے نال وٹاندرا مار لین اے اوتھے چلیا جاواں تے میں ایتھے آ جاواں میں تہاڈے گوانڈ آ جاواں بابا میرے کو نہیں دور نہیں رہا جاندا تہاڈے کول نبی پاک نے فرمایا بیٹی انہوں کہہ تو دیواں پر وہ بھی بچے والا ہے انہوں کیویں بے گھر کر دیواں سیدہ تے چلی گیا اس صحابی نو کسے دسیا کہ سیدہ زہرا پاک اس گھر چ رہنا چاہندی ہے اس صحابی آگے تے آ کے عرض کیتی یا رسول اللہ میں سنیا ہے سیدہ کائنات ایتھے رہنا چاہندیاں نے تے تسی بھی یہی چاہندے ہو فرمایا چاہندا تے میں بھی یہی ہاں عرض کیتی یا رسول اللہ پھر جاؤ تے بیٹی نو ہونی پیغام دیو کہ اج ہی آ جاواں حضور نے فرمایا تسی کتھے رہو گے سونا جملہ صحابی نے ہاتھ جوڑ کے عرض کی تھی سونیا تو تے تیری دھی راضی رہو میں کدھر کلی پا کے گزارے کر لوا گا ہائے ہائے ہن سیدہ زہرا پاک گوانڈ آ گئیاں اما عائشہ صدیقہ تے سیدہ زہرا پاک دے گھر چ ایک کوئی دیوار سی اج بھی جا کے مدینے ویکھو اما عائشہ صدیقہ تے سیدہ زہرا چ حجرے چ ایک دیوار ہے ہن میرے نبی تو دیوار بھی برداشت نہیں ہو رہی حضور نے اس دیوار چ کھڑکی کھول لی سارا دن اسو کھڑکی چنا بیٹی نو ٹردا پھردا ویڑے چ ویکھدیا رہنا پھر بھی نہیں برداشت 5 وقت نماز پڑھ کے نہ مسجد نبی چ تے پہلے سیدہ زہرا پاک دے حجرے چ جاندے نے اوتھوں اپنے حجرے چ آندے پھر بھی نہیں برداشت شیخ محقق فرماندے نے کہ ایک دن دوپہر دا ویلا گرمیاں دی دوپہر تے بیٹی نو ملن نو دل کرے بیٹی دور بھی نہیں کھڑکی جو ویکھ بھی رہے نے 5 وقت ملن بھی جاندے نے پھر بھی نہیں حضور کو پھر بھی نہیں برداشت حضور دوپہر ویلے اپنے حجرے چ نکلے تے سیدہ زہرا پاک دے حجرے ویکھیا تے بیٹی تندور وچ روٹیاں پئی لگاوے متھے تے پسینے دے قطرات نے اج چودھری دی بیٹی ہوے تو کہندی میں کیوں کم کراں میرے گھر نوکرانیاں ہیں او کرنا او حکم چلاندی ہے رسول اللہ دی بیٹی تے کم کرن واسطے جبریل آوندا ہے حضرت ایمن فرما دیا کہ حضور کو لاکھے تھے عرض کیتی یا رسول اللہ میں آج بڑا واقعہ عجیب ہے کہا حضور نے فرما کی عرض کیتی یا رسول اللہ میں سیدہ زہرا پاک دے گھر گئی سا تو وہ ستیاں نے تے چکی پہ چل دیئے آٹا بھی پیا بندہ ہے تے حسنین دا جھولا بھی پیا آپ ہی جھول دے مسکرا کے نبی کریم نے فرمایا جب میری بیٹی نے روزہ رکھا تے مدینہ جے گرمی بڑی سی اللہ فرمایا کہ جبریل میں ذرا فاطمہ الزہرا تے نیند تاری کر دینا انہیں رات بھی جاگنی ہے تو وہ تھوڑی دیر آرام فرما والا من گرمی بڑی ہے روزہ بھی رکھا ہے تو نکر گھر دے کام کر چامان تے فرشتے تے ہوراں گھر دے کام کر جاندیاں پر ویخ رسول اللہ دی بیٹی دی سیرت مولا علی فرماندے نے سیدہ زہرا پاک دی گردن تے ایک نشان سی لوگا پوچھا حضور کا دا نشان سی تے آپ نے فرمایا پانی دی مشکاں اٹھا کے ہتھاں تے چھالے بن جاندے نے چکی چلا کے گردن تے پانی دیا مشکاں اٹھا کے تے آپ دے نشان بن گئے میں نے سچی دس سیدہ کائنات سیدۃ النساء العالمین پر گھر دے کام آپ ہی کر دیاں نے روٹی پکا رہی تے متھے تے پسینہ اے بیٹی روٹی پکاندی ہوئے نا سکول یا کالج تو آ کے تے ماں پتہ کی کہندی ہے بیٹی تو اٹھ آج میں تینوں روٹی پکا کے دینی ہاں ایتھے ماں تے ہے کوئی نہیں تے بیٹی دے متھے تے پسینہ ویکھا تے حضور دی شفقت پدری تو برداشت نہ ہویا میرے آقا نے فرمایا بیٹی تو ہٹ جا تو پیڑے بنا کے دے میں بابا محمد تین روٹیاں پکا کے دے پھر آسمان دی آنکھ نے کوئی منظر ویکھا کہ بیٹی پیڑے بنا کے دے رہی تے سید عالم تندور وچ روٹیاں لگا رہے شیخ محقق فرما دے کہ چند روٹیاں لگا کے نبی پاک اپنے حجرے چ آ گئے تھوڑی دیر گزری سیدہ زہرا پاک بھی پردہ کر کے آ گئیاں آکے بابا دے سینے لگ گئیاں میرے آقا نے فرمایا بیٹی خیر ہے میں تے ہون مل کے آ رہا ہوں عرض کی تھی بابا جیڑیاں روٹیاں میں لگائیاں پک گئیاں نے جیڑیاں تسی لگائیاں پک دیاں کوئی نہیں میرے آقا نے متھا جم کے فرمایا زہرا اے تے دنیا دی آگے کدے دوزخ دی آگے بھی آ جائے
روٹیاں پکنیاں کوئی نہیں، ہاتھ محمد دے لگ گئے۔ وہ جڑے آٹے نو نبی دا ہاتھ لگ جے انہوں تے اگ نہ پکاوے تے جنہ دیا رگاں چی محمد دا خون دوڑ دا ہوئے، جنہ دے سینے چی سونا وسدا ہوئے، انہوں نے دوزخ دیا کہ کیویں ساڑ سک دیئے۔ لاڈ اتنے ایک دن حضور ملن گے بیٹی نو، او جدو مولا علی بار سن تے ویکھے شادی تو 2-4 دن بعد ہی حضور بیٹی نو ملن گے تے ویکھے مولا علی تے سیدہ زہرا پاک دو میں مسکرا رہے، گلاں کر رہے۔ حضور درمیان چ بیٹھ کے اللہ نے فرمایا یا اللہ نے دی خوشیاں سلامت رکھی۔ حضور نے فرمایا اپنی خوشی چ مینوں بھی شامل کرو۔ کی گل پہ کر دے سو؟ مولا علی سیدہ زہرا پال ویکھ کے فرمان لگے زہرا دس دیواں؟ سیدہ کائنات فرما دیا حضور دسو۔ مولا علی کہنے لگے یا رسول اللہ میں تے فاطمہ اے پہ گل کر دے سا، میں کہہ رہا سا حضور میرے نال بہتا پیار کر دینا، تے زہرا کہہ دیا نہیں میرے نال بہتا کر دینا۔ مجھے اے تے پتہ لگ گیا حافظ آبادیو ویڑے ہو اپنے بیٹھے ہوندے سن تے گلاں مصطفیٰ دیاں کر دے ہوندے سن، گلاں ہر ویلے حضور دیاں کر دے رہندے سن۔ مولا علی کہنے لگے یا رسول اللہ تسی فیصلہ فرمائے دیو، تو میرے نال زیادہ پیار ہے کہ زہرا نال زیادہ پیار ہے؟ ان سنو جملہ میں تو لاڑ سنا رہا، میرے آقا نے اس طرح کر کے نا مولا علی نے پکڑیا تے سامنے لا کے نا تے فرمان لگے بیٹی زہرا سن، وہ جڑا رب دا نبی محمد ہے نا انہوں رب دی پوری کائنات وچوں علی نالو پیارا ہی کوئی نہیں۔ تسی تھوڑا جا ہولا بولو، بار آواز نہیں جانی چاہیے، تے ہاتھ بالکل نہیں چکنا مت کہ کوئی شہید ہی نہ ہو۔ میں اگلے دن تقریر کر رہا ماں کہ جنہیں جنت جانا ہوں ہاتھ کھڑا کر لے، وہ سارے ہاتھ کھڑے کر لے۔ وہ میرے سامنے ایک نوجوان تو نے ہاتھ نہ کھڑا کیتا، میں کہ بھائی تو جنت چلی جانا؟ وہ کہنے لگا اسی صاحب امی نے آکھا سی پتر ماں تو سیدھا گھر ہی آئیں تے کئی بیلی ایسے خوف نال بھی ہاتھ نہیں کھڑے کر دے، میں کہ تیرے فوت ہی نہ ہو جاؤں۔ میں نے 24 سال ہو گئے نے خطابت کر دیا تے نہ 24 سالہ چ میں ہند سے دنیا میں ساری پھر کے ویکھ لئی، یقین کرو ہاتھ چوکے سبحان اللہ کہندا بندہ نہیں جے میں مردہ ویکھیا جاتا ہے تے ودی نو سب تے خیراں ہوندیاں، اونچا بولو سارے سبحان اللہ۔ آج کا ریاسہ مولا علی نو سینے لا کے حضور نے فرمایا فاطمہ وہ جڑا رب دا نبی محمد ہے نا انہوں رب دی پوری کائنات تے علی نالو پیارا ہی کوئی نہیں۔ تے دوسرا پھر حضور نے سیدہ زہرا پاک نو سینے لا کے فرمایا علی وہ جڑا فاطمہ دا بابا محمد ہے نا انہوں رب دی پوری کائنات تے فاطمہ نالو پیارا ہی کوئی نہیں۔ ادھر فرمایا جڑا رب دا نبی محمد ہے، ادھر فرمایا جڑا فاطمہ دا بابا محمد ہے۔ میرے نبی نے دسیا تسی دوویں مینوں بڑے پیارے ہو، دوویں مینوں بڑے پیارے ہو۔ تو گرامی قدر حضرات میں اس سیدہ زہرا پاک دا تذکرہ چھیڑی بیٹھا، میں انہیں جب پڑھیا کرنا واؤں باغ جنت میں یہ نغمہ گا رہی ہے حور حور، باغ جنت میں یہ نغمہ گا رہی ہے حور حور، نور بنتے نور زوجے نور ام نور نور۔ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، عظمت و شان اہل بیت، عظمت و شان سیدہ زہرا پاک۔ نور بنت نور زوج نور ام نور نور، آپ بھی نور، بیٹی بھی نور دی، زوجہ بھی نور دی تے ماں بھی نور دی۔ نور بنت نور زوج نور ام نور نور۔ گرامی قدر حضرات ایک دن حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے نبی پاک دی دعوت کی تھی، سارے صحابہ نال گئے ہن حضرت عثمان غنی سارے مدینے نال سب تو امیر انسان، تسی سبحان اللہ گھر جا کے بولیا۔ حضرت عثمان غنی نے جدو مصطفیٰ کریم دی دعوت کی تھی نا، کون ہے
والی صلی اللہ علیہ وسلم دے پیچھے پیچھے حضرت عثمان غنی چل دے جا رہے صحابہ نال مولا علی نال نے تے جدو قدم اٹھان دے نا میرے نبی تے عثمان کہندے نے ایک دوسرا قدم اٹھان دے کہندے 2 3 4 5 دعوت کھا کے جدو واپس آئے تو عثمان غنی پھر آکھن 1 2 3 حضور نے گھر آ کے فرما عثمان اے گنتی کیوں گندے رہے ہو؟ عرض کی تھی یا رسول اللہ منت مننی سی سخنا سکھی نظر مننی سی جس دن خدا دے عرشاں دا پرونا میرا پرونا بنے گا نا اس دن جتنے قدم حضور چل کے میرے گھر آمن گے جتنے قدم چل کے جامن گے ہر قدم دے بدلے کو غلام آزاد کراں گا دعوت ہوگی مولا علی گھر آئے نا تے چہرے تے پریشانی دے اثار جیڑیاں ہوندیاں نا خاندانی وہ شوہر نو پریشان کر دیا نہیں تے جے شوہر پریشان ہوئے تے شوہر پریشان رہن دین دیا نہیں جڑیاں خاندانی ہوتی ہیں جنہ دی تربیت کتھے اچھے ماں باپ نے کیتی ہوئے اونی شوہر نو جدوں مولا علی دے سید ہزارہ پاک دی شادی ہوئی نا تے شادی تو 3 دن بعد مولا علی نے ویکھیا سید ہزارہ پاک دا چہرہ انور رنگ بدلے زردی شیرت آپ نے فرمایا زہرہ کیوں آج تے نمی نوی شادی تے چہرے تے زردی پریشان کیوں ہو دسو حکمن فرمایا تھے سیدہ فرما دیا حکم نہ کر دیتے کدے نہ دس دی فرمایا بولو نا سیدہ کائنات عرض کی تھی 3 دن انہیں شادی نہ ہوتے 3 دن انہیں توڑے گھر آیا 3 دن ہوئے میں کھادا بھی کچھ نہیں مولا علی پریشان ہو کے فرمان لگے زہرہ تو سمیں نو دسیا کیوں نہیں کہ گھر چکھان لی کچھ نہیں میں تے فقیر جب بندہ کئی کے دن فاقے کر لینا تسی تے رسول اللہ دی شہزادی ہو میں توڑا کے انتظام کردہ جملہ سن سیدہ پاک مولا علی نو کہنے لگیاں حضور جدو گھروں ٹوری ساں تے بابا سینے لاکے جڑا پہلا جملہ فرمایا سی نا وہ اے آکھا سی فاطمہ میرے علی نو پریشان نہ کری ہوندیاں بیٹیاں دیا تربیتاں فرما دیا نے علی میں کھیویں کہندی میں نو کھانا لے آکے جو میں ساری زندگی تے ونڈ دی رہی ہوں تے میں ونڈن والے دی دھیاں میں نو کی پتا کہ میں منگی تھا میں نو نہیں پتا منگی تھا کہ میں اس واسطے میں تو انہیں پریشان نہیں کیتا یعنی کہ جڑی خاندانی ہوندیاں نے شوہر نو پریشان نہیں کر دی میرے نبی علیہ السلام نے بہترین عورت دی پہچان دسی حضور نے فرمایا مردوں نے جدوں ویکھے خوش ہو جاوے تے جے عورت گھر آوے مرد تے عورت نے منہ بنایا ہوئے مرد آندا گھر وچ سکون واسطے کادے واسطے تسی سارا دن فیکٹری چ کام کرو تسی سارا دن کاروبار کرو شام نو جلدی ہوندی ہے میں گھر چلا جاواں کیوں کیونکہ گھر چ سکون ملدا ہے تے جے مرد نو گھر چ سکون نہ ملے پھر وہ باہر سکون ڈھونڈدا ہے یہ عورت دی ذمہ داری ہے کہ مرد دے سکون دا گھر چ انتظام کرے تے یہ ذمہ داری کدوں پوری ہوے گی جدوں ماں تے باپ نے بیٹی دی تربیت مصطفیٰ دی بیٹی ورگی کیتی ہوے اس نہج تے جدوں بیٹیاں دی تربیت کیتی جاوے بیٹیاں نو کیبل لگوا کے دے دیو بیٹیاں نو LCD لگوا کے دے دیو کدے شام نو آ کے بیٹی نو آ بھی پوچھا جے بیٹی اج نمازاں کنیاں پڑھیاں کدے پوچھا جے تو میری ملت دے نوجوانوں آ بیٹیاں دی تربیت اس طرح دی سیدہ کائنات ویکھیا مولا علی پریشان نے قریب بٹھا کے پوچھا حضور کیوں پریشان ہو مولا علی نے دسیا جو عثمان غنی انج دی دعوت کی تھی یہ سیدہ سمجھ گئیاں کی سمجھیاں کہ میری ایک بہن تے عثمان غنی دے گھر ایک میں مولا علی دے گھر او بھی نبی دا داماد اے بھی نبی دا داماد او دے ورگا امیر کوئی نہیں علی ورگا فقیر کوئی نہیں او فقر دی سلطنت دا شہنشاہ ہے عثمان غنی نبی دا داماد علی بھی نبی دا داماد عثمان نے ایڈی چنگی دعوت کیتی ہے تے علی دے دل چ خیال ہے وے کہ جے اللہ سانو دے وے تے اسی بھی کدے حضور دی دعوت کریے ان مولا علی دا چہرہ انور پریشان ہوئے کہ سیدہ کہنے لگی حضور ایک عرض ہے مولا علی نے فرمایا جی زہرا انج کرو نبی پاک دی بارگاہ چ جاؤ تے میرا پیغام دیو کہ یا رسول اللہ کل تو ہاڈی دوپہر دی دعوت ساڈے گھر ہے مولا علی نے سیدہ زہرا پاک ول ویکھیا جو 3 دن ہوئے اساں تے آپ کھانا نہیں کھادا تے اساں حضور دی دعوت کیویں کرنی ہے اسی عثمان دیاں دی سا کیویں کریے سیدہ زہرا پاک نے عرض کی حضور میں کہہ رہی ہوں تسی جاؤ نبی پاک نو دعوت دے کے آؤ مولا علی اٹھے نا توجہ تے سیدہ زہرا پاک کہندی یا رسول اللہ نبی پاک نو جا کے نا تے مولا علی یہ بھی عرض کریا جے کہ صرف تساں نہیں ہونا سارے صحابہ نو بھی لے کے آیا جے مولا علی پھر موڑ کے سیدہ وال ویکھیا کہ اسی اتنی بڑی دعوت کیویں کر سکدے عرض کیتی حضور تسی جاؤ ہن مرد کدے کدے یہ بھی خیال ہوندا ہے کہ میں جڑی کمائی دینا نا دولت دینا
عورتاں جڑیاں خاندانی ہوندیاں اودے چ تھوڑا تھوڑا جوڑ کے رکھ دیاں نے ہنا میں گلاں حقیقت والیاں کہہ رہا نا عورتاں جوڑ کے کوئی نہ کوئی کمیٹی پا لیندیاں مرد نو پتہ بھی نہیں کٹھے کر کے دے دیاں نے کہ آ تہاڈی کمائی چ جوڑے سن جڑیاں خاندانی ہوندیاں تے جنہاں دی تربیت نہ ہوئی ہوے او پتہ آخر تے بھی کی کہندی ہے جدوں دی تیرے گھر آئیاں نا اگے تو انہوں پتہ ہی ہے کی کہندی ہے نا سارے انہوں پتہ کی کہندی ہے جدوں دی تیرے گھر آئیاں کھادا کچھ نہیں تے ویکھے آئی کچھ نہیں بھکھی مر گئیاں ساری زندگی شوہر دی کمائی کھا کے اکھنا کچھ نہیں کھادا تے پیکیاں تو آ جانا 2000 عید تے انہوں پتہ کی کرنا ہے مجال ہے کسی دی ہاتھ لا جائے سال بعد بھی بی بی اچ بہ کے کہنا ابا جی بہشتی نے پچھلے سال 2000 عید بھیجی یعنی باپ تے بھائیاں دی کمائی تے پیسوں دا نام کرنا ہے پر شوہر دی کمائی دا نام نہیں کرنا انہاں عورتاں واسطے اس عورت دی سیرت پھر اسوا نہیں اور جنہیں زندگی دی ساری دولت اپنے باپ دادے دی کمائی محمد دے قدمہ چ رکھ دے وہ ایسے زہرہ دی ماں سی نا اس زہرہ دی تربیت اس ماں نے کی تھی سی اور تا جوڑ کے رکھ دیا ہو سکتا ہے مولا علی نے خیال آیا ہوئے کہ سید زہرہ بھی ہو سکتا ہے کچھ جوڑ کے رکھے ہوئے ان مولا علی غیب سرکار نے دعوت دے کے آگئے آکھے یا رسول اللہ سارے صحابہ بھی لے کے آئے ہو ان صحابہ بھی حیران ان مولا علی دعوت دے کے گھر آئے اے دعوت سی نا آج میری توڑے کو میں آیا نا تو تسا یقیناً ایک جھڑیاں بھی لگائیاں مر گیا کیمرہ مین بھی بلایا ساؤنڈ سسٹم بلایا علماء نے بلایا اتنے پھلاں دا انتظام کیتا میں کی تے میری اوقات کی بلا تشبیہ کہہ رہا او جتھے کملی والے ہونا ہوئے چاہی داتے ایسی نا ساری رات انتظام ہوندے پر مولا علی نے ویکیا سیدہ زہرہ پاک عام راتاں دی طرح ساری رات عبادت گزاری مولا علی ویکھ دے رہے کہ انتظام کیوں نہیں کیتے جا رہے سویرے ایڈی وڈی دعوت ہے سارے صحابہ نے ہونا نبی پاک نے ہونا کوئی انتظام نہیں صبح اٹھے نا تے جدو دوپہر دا ویلا قریب آیا تے مولا علی نے یاد کرایا فاطمہ یاد ہے نا جو حضور دی دعوت ہے آکھا جی یاد ہے آکھا صحابہ بھی ہونا جی یاد ہے تے انتظام کوئی بھی نہیں تے سید عرض کر دیا نے حضور دعوت جانے تے میں جانا تسی آؤں دے حضور نو این دعوت دا ویلا آیا دوپہر دا تے سیدہ نے عرض کیتی جاؤ تے میرے بابا نو لے کے آؤ مولا علی دروازے چ گئے تے سیدہ عرض کر دیا نے حضور جدو میرے بابا آمن نا تے ذرا قدم گندے آیا جے مولا علی مڑ کے فرمایا زہرہ اساں کیڑے کو غلام آزاد کر رہے ہیں عرض کیتی حضور بس تسی گندے آیا جے قولیں دے والی صلی اللہ علیہ وسلم جڑے والے صحابہ دے نال ٹرے حضرت سامان غنی بھی آ رہے مولا علی المرتضی نبی کریم دے پیچھے قدم گندے جا رہے ہیں 1 2 3 4 حضرت سامان غنی نے حیرت نال ویکھے آؤ صحابہ بھی حیرت نال ویکھ رہے ہیں نوجوانوں جڑے والے سید عالم آ کے بیٹھ گئے صحابہ بیٹھ گئے سیدہ زہرہ پاک نے مصلی بچھا لیا سجدے کردے کر دیا نے نیلی چھت والیا میریاں راتاں مصلی دے گزریاں نے عرض کیتی اللہ میرے علی بڑے پریشان ہیں عرض کیتی اللہ کلو سامان دعوت کیتی ہے اج سرکار ساڈے مہمان بن کے آئے نہیں عرض کیتی مولا ساڈے گھر کھانا کوئی نہیں میں تیری بان کے جے نہیں عرض کرنی آؤ یا اللہ جے مریم واسطے کھانے آ سکتے ہیں تے زہرہ واسطے بھی آ سکتے ہیں عرض کیتی اللہ او نبی دی ماں سی میں نبی دی بیٹی ہاں کہ او دے حجرے چ پکے پکائے کھانے آ سکتے ہیں یا اللہ ساڈے حجرے چ بھی عطا کر دیں ادھر سیدہ سجدے چ پیاں روندیاں نے ادھر دروازہ کھڑکیا مولا علی نے دروازہ کھلیا اگے فرشتے جنتی کھانے لگے آئے دروازے چاہے مولا علی کھانے لے آؤ کہ جدو رکھے نا تے صحابہ کھانا کھان توجہ میرے وال نالے کھانا کھان تے نالے کہنی یا رسول اللہ دعوتہ تے توڑے بڑیاں کھا دیاں کال حضرت عثمان غنی دی بار بھی دعوت کھا دی پر جڑا کھانے دا آج لطف ہے نا اے نہیں کدے لطف آیا
مسکرا کے میرے نبی نے فرمایا صحابہ جڑے جنت وچ جا کے کھانے کھانے سن نا او محمد دی دھی نے تانوں زمین تے کھوا دیتے ہیں ہائے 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 قالت ان لک ھذا او جے مریم دے حجرے چ آ سکدے تے زہرا دے حجرے چ نہیں آ سکدے صحابہ کے بار کھانا کھا کے ٹر گئے نا ان حضور دے جامن دیواری آئی نا تے حضور نو مولا علی نو عرض کر دیا نے مولا علی ذرا جاؤ نا تے میرے بابا نو چھوڑ کے آؤ تے ذرا قدم گن دے جایا قدم گن دے جایا نوجوان ادھر ویلے کملی والے جڑ ویلے اپنے حجرے والے جا رہے ہیں سید کائنات نے پھر مصلی بچھا لیا عرض کی تھی اللہ آج تیرا ماہی تشریف لکھے آیا عرض کی تھی اللہ عثمان نے اپنا ایک ایک غلام ایک ایک قدم پیچھے آزاد کیتا یا اللہ ایسی فقیر بندے آج اپنی ذرہ دلاج رکھ لیں عرض کی تھی اللہ آج میری عبادتاں دا مل پید ہے آج میرے علی نو شرمندہ نہ ہونا دے ہوئی نوجوان ادھر سیدہ رو رہی ہیں ادھر میرے نبی گھر پہنچ گئے مولا علی نے قدم گن لے ادھر جبریل آ گئے عرض کی تھی کملی والیا اللہ فرماتا کل سمان دے گھر گئے انہیں ایک ایک قدم پیچھے کے غلام آزاد کیتا آج میری زہرا دے گھر گئے سونے عثمان نے ایک قدم پیچھے اپنا ایک غلام آزاد کیتا آج تیرے ایک ایک قدم پیچھے اسی اپنا ایک ایک ہزار گناہگار دوزخ تو آزاد کر دیا انہیں اپنے غلام آزاد کیتے اساں اپنے گناہگار آزاد کر دیتے ہیں انہیں اپنی غلامی تو آزاد کیتے اساں ایک ایک ہزار گناہگار تیرے ایک ایک قدم بدلے سونے دوزخ تو آزاد کر دیتا ہے گرامی قدر حضرات اے او رسول اللہ دی لاڈلی تے شہزادی ہے ساری زندگی میرے تو ہاڑے واسطے دعاواں کیتی ہیں میں نے جب پڑھیا کرنا بڑا لجپال ہے تیرا گھرانہ یا میں پوری دنیا پھریے یقین کرو کدھرے بھی منوں تقریر کرنے چا مشکل پیش نہیں کر دیا پر جدو آؤں دا نا حافظ آباد ایک چونکہ خطیب الاسلام دا شہر ہے تسی آپ بڑے سوری لے تے تو آنو کوئی سور سناوے تے میں سمجھنا کہ وہ کمال نہیں ہے کیونکہ تو آنو اگے سارا کو جاؤں دا ہے تو آنو بابیاں سبوں کو جو سنایا ہے تے تسی جڑا خوبصورت شعر پڑھ سکو دے ممکن ہے بھی اوڑا شعر نہ پڑھ سکی ہے انہوں میں بس ایک کھواں گا کہ بارے رل کے نا حافظ آبادی بن کے ہاتھ کھڑا کرے او بندہ جنہوں لگتا ہے میرا لنگر کمائی نہ نہیں میں پہ پالدا میرا لنگر مدینے ہوندہ او بندہ ہاتھ کھڑا کرے بھائی جنہوں کمائی تے راہ دے ہاتھ تھلے رکھے جنہوں اے لگتا ہے میرا لنگر ہی مدینے ہوندہ او بندہ ہاتھ کھڑا کرے ان سارے لہرا کے پڑھئے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ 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 تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ ہن میرا دل کرتا میں چپ کرا تسی پڑھو تے میں سننا اچھی آواز نہ سارے پڑھے آجے بڑا لجپال ایک باری پھر آکھیا جے بڑا لجپال
بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ۔ زندہ باد۔ جدو نبی پاک نے دنیا تو پردہ فرمایا تے صحابہ دے دل دی دنیا ہی اجڑ گئی۔ میں کتاب بچ پڑھیا جڑے صحابہ کھڑے سانو بیٹھ نہ سکے تے جڑے بیٹھے سانو اٹھ نہ سکے۔ نبی پاک دے وصال پاک دے بعد یہ حالت ہو گئی مدینے کہ لوگ انج روندے سن کہ انج لگدا سی مکاناں دیاں چھتاں اڑ جاون گیاں۔ جڑی اونٹنی تے میرے نبی سفر فرما دے سن، جڑی اونٹنی تے میرے آقا سفر فرما دے سن، او دا نام سی غضبا۔ قصبہ تے غضبا دو حضور دی بڑی مشہور اونٹنی ہے۔ غضبا دی حالت ہو گئی، او دن بھی روندی تے رات بھی روندی، نبی پاک دی قبر کو 3 دن بیٹھی رہی، نہ کچھ کھاوے تے نہ پیوے۔ سرکار نظری نہ آئے تے انہیں مدینہ دے کے کنویں چ چھلانگ مار کے جان قربان کر دیتی۔ سرکار دا گدا یا فور دراز گوش جدت میرے نبی سفر فرما دے سن۔ 3 دن مدینہ دی گلیاں جو حضور نو ڈھونڈ دا رہا، نبی پاک نظری نہ آئے تو انہیں مدینہ دی دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی۔ حضرت بلال حبشی دی حالت ہو گئی، سارا دن مدینہ دی گلیاں چ روندے تے نکے نکے بچیاں نو پوچھدے نے، بچیو کدھر میرا ماہی ویکھیا جی؟ حضور دا نام سن کے مدینے دے بچے رون لگ پہندے تے بلال حبشی رو کے فرماتے نے جے کسی نے حضور نظری آئے تو منو بھی وکھایا ہے۔ حضرت صدیق اکبر دی حالت ہوگی، سارا دن مدینے دے باہر کھلو کے رون دے رہنے۔ شام ویلے گھر آندے نے تے گھر والے پوچھتے نے دن کتھے گزار کے آئے؟ تو رو کے فرماتے نے مدینے دے باہر جا کے رستے ویکھدا رہیا، ہورے کسے راہ چ میرا ماہی واپس آ جاوے۔ حضرت عبداللہ بن زید میرے نبی دے صحابی اس ویلے کھیتاں نو پانی دے رہے سے۔ جوان پتر جا کے کہندا ابو جی نبی پاک دنیا تو پردہ کر گئے جے۔ صحابی نے مڑ کے پتر وال بھی نہیں ویکھیا، آسمان وال ویکھ کے کہنے لگے جے تیرا محبوب ٹر گیا نا تے ان اکھیاں دا نور واپس لے لے۔ میں اکھیاں کی کرنیاں نے جے تیرا ماہی نظری نہیں ہونا۔ تے کہنے لگے یا اللہ اکھاں دا نور واپس لے لے، انہاں اکھیاں دے نال تیرے محبوب دے بعد کسے ہور نو نہ ویکھاں کہ تیرے اکھیاں دا وضو ہی نہ ٹوٹ جاوے۔ اکھیں نبینا ہو گئی ہیں۔ میاں صاحب فرماندے نے دیدے دل بر ویکھن کارن بن دل بر کیوں رکھاں، جنہ اکھاں نہ دل بر دسے پٹ پون او اکھاں۔ او اکھیاں کی کرنی ہیں جنہ نال ماہی نظری نہ آوے۔ حافظ آباد والے سچی دسو جے جانوراں تے غلاماں دا حال ہویا، نبی دی بیٹی دا کی حال ہویا ہویا۔ سیدہ زہرا پاک نبی پاک تو بعد 6 مہینے زندہ رہی ہیں۔ یاد رکھو سیدہ زہرا پاک دنیا تو کو وڈیری ہو کے نہیں گئی ہیں۔ آپ نے جدو دنیا تو پردہ کیتا اس ویلے آپ دی عمر مبارک تقریباً 24.5 سال یا 25 سال سی، این جوانی سی۔ سیدہ زہرا پاک 25 سال دی جوانی چ دنیا تو ٹر گئی ہیں، نبی پاک تو صرف 6 مہینے بعد۔ تے آپ دی دنیا تو جامع دی ہور کوئی وجہ نہیں، کوئی وجہ کہ بابا دا بچھوڑا ہی برداشت نہیں ہویا۔ 6 مہینے زندہ رہی ہیں تے بیمار ہو گئی ہیں شدید، دن بھی رونا تے رات بھی رونا۔ حضرت سیدنا صدیق اکبر دی بیوی حضرت اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہ آ کے گھر دے کم کر جاتی ہیں۔ حضرت ام ایمن آ کے گھر دے کم کر دی۔
سیدہ زہرا پاک بیمار ہو گئی، ادھی رات ویلے نبی پاک دی قبر تے آ کے لیٹ جاندیاں تے رو کے کہندیاں بابا یہ تہاڈے بعد میری زندگی لمبی ہو گئی تے میں کیویں جیواں گی؟ مدینے دی عورت آ کے کہندی ہے سیدہ یا صبح رویا کرو یا رات رویا کرو، تہاڈے روواں نہ ساڈے کلیجے پھٹ جانے۔ تو رو کے فرما دیا نے لوگوں جڑا غم مینوں لگ گیا وہ غم دن نوں لگ جائے تے دن بھی رات بن جائے۔ اور تا کے کہندی ہے سیدہ کدے تے آرام کریا کرو، تو رو کے فرما دیا جنہاں نوں ویکھ کے آرام آوندا سی او ماہی ٹر گئے نے، او ٹر گئے نے جنہاں نوں ویکھ کے آرام ملدا سی۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ٹر گئے نے دلدار دلا دے وطنوں چکے محرام اجڑی بستی نظری آبے کنڈ دیتی جدی آراؤں نوجوانوں 6 مہینے گزر کے رمضان شریف دا دن آڑے آگئے، 3 رمضان دا دن مولا علی فرما دینے میں گھر آیا ہوں، دیکھیا جی 6 مہینے دے بعد سیدہ اپنے بیڑے دی صفائی پہیاں یہاں پہ کر دیاں نے، کھانا یہاں بنا رہیاں نے، بچیاں نو غسل کرا رہیاں، کھانا بھی یہاں پہ کھلا رہیاں۔ مولا علی فرمان لگے زہرا اج میں بڑائی راضی ہوں، اج تمہاری طبیعت سنبھل گئی ہے۔ سیدہ مولا علی نو کمرے چلے گئیاں، عرض کی تیلا جپالا ذرا پترانو نانے دے روتے تے بھیجیا جے 2 ضروری گلاں کرنیاں نے۔ مولا علی نے فرمایا پترو جلدی جاؤ، جا کے نانے دے روزے تے مالی دعا کر کے آؤ۔ حسنین کریمین روتے باہر چلے گئے، سیدہ دی طبیعت نسادے ہو گئی، مولا علی دی گودی جس سر اقدس رکھے آؤ۔ عرض کر دیا مولا علی اج ادھی رات ویلے میری روندیاں آنکھ لگ گئی، میرے بابا خواب چ آئے نے، نہ بابا نو جب مار لے آؤ۔ عرض کی تھی بابا دیاں نالے جو نہیں کری دو، دن بھی رونی رات بھی رونی، امی بھی ٹر گئیاں نے، میرا ویر بھی کوئی نہیں، بابا تسی نظری نہیں ہوندے، بابا میرا دل نہیں لگ داؤ، یا تے زہرا نو نال لے جاؤ، یا زہرا کو لے آ جاؤ، میرے آقا نے سینے لا لے آؤ۔ فرمایا بیٹی رونا، یہ دل تیرا نہیں لگ داؤ، دل میں روئی نہیں لگ داؤ، بیٹی تیاری کر لیں، سارے نبیوں نو لیں کہ تیری روح دا استقبال کرنے آیا ہوں، آج جنت روزہ کٹھیاں افطار کرانگے۔ عرض کر دیا نے مولا علی آج میری آخری رات ہے، میں اپنے بابا کو لٹر چلی ہوں۔ مولا علی رو کے فرمان لگے زہرا اجے تے نبی دا بھی چھوڑا نہیں بولے آؤ، اپنے جان دیا گلانا کر نکے نکے بچے نے۔ عرض کر دیا میں کی کرم بابا بغیر دل نہیں لگے دا، عرض کر دیا ویلا تھوڑا رہ گیا ہے، میں ٹر چلی ہوں، میریاں 4 وصیتاں پوریاں کر دے آجے۔ عبد آباد والے پلی وصیت ویلا آیا، نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے، کہن لگیاں مولا علی زندگی کٹھیاں گزری ہے، علی تو آڈے بچیاں دیواں کدے خدمت کتا ہی ہوئی ہوئے، اپنی زہرا نو معاف کرے آجے، کدے آباد دیتی ہوئے میں نماز پڑھ دیا سنی نہ ہوئے، میں نو اس گل دی بھی معافی دے دے آجے۔ ہاتھ جوڑ کے کہن لگیاں مولا علی بیوی سمجھ کے معافی نہ دیا جائے، بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دیا جائے، میں نو محمد دی سمجھ کے معافی دیا جائے۔ مولا علی چیخ مار کے رون لگے ہوئے، فرمایا زہرا انج دیاں گلاں نہ کر میں بڑا راضی ہوں۔ سیدہ نے دوبارہ ہاتھ جوڑ لے، عرض کر دیا مولا علی ٹر چلی ہوں، میرا جنازہ رات نو لے کے جایا
جائے میں پردے دی وارثاں مینوں کدے کسے نہیں ویکھیا میرا جنازہ بھی کوئی نہ ویکھے کوئی آکھے نہ محمد دی دا جنازہ پھیا جاندا ہے تیسری وصیت دا ویلا آیا ہاتھ جوڑ لے نوجوانوں کلیجے پھٹ جاندے نے عرض کر دیاں مولا علی جنہ دیاں ماواں بچپن چ چھڑ جاندیاں نے او دیاں نگراں چ ویکھ روندیاں نے او پتر دیواراں نال لگ کے روندے نے میں ٹر چلی میرا حسن روے نا میرا حسین روے نا میری زینب نال پیار کرے آجے میری کلثوم دا خیال رکھے آجے اے دیواراں نہ لگ کے روئے میری قبر ضرور تڑپ جائے گی عرض کر دیا مولا علی کل تساں میرے کفن دا بنچ لگ جائیں پتہ نہیں میرے بچانوں کو کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جاندی واری کھانا کھلا چلیوں بیڑا صاف کر چلیوں کربلا دی دوڑے ندیاں زلفن جو پڑی ہیں میں غسل کرا کے زلف سوار چلیوں مولا علی فرمان لگے دارا او تیری نہیں میری بھی اولاد ہے چوتھی وصیت ویلا آیا رو کے ہاتھ جوڑ کے فرمان لگیاں ٹر چلیوں زندگی کٹھیاں گزری ہے بچیاں دی ماں جدوں میں ٹر جاواں مینوں بھول نہ جایا جے تیری قبر تے اوندے جاندے رہیا جے مولا علی بھی رو کے فرمان لگے دارا تو نبی دی شہزادی ہے میں فقیر جیا بندہ تیریاں خدمتاں نہیں کر سکیا زارا جاندی بار اپنے علی نو بھی معافی دے دے نبی کریم نو میریاں شکایتاں نہ کری میرے آقا نو میرا سلام کہہ دے سیدہ بھی رو رہی ہیں مولا علی بھی رو رہے حسنین رو دے آگے کہن لگی اماں اجے جائینو مولا علی سینہ لا کے فرمایا پترو رو دے کیوں عرض کی تھی بابا ساڑی امی ٹر چلی فرمایا پترو کیوں رو دے عرض کی تھی نانے دے رو دے تے جا رہے ساؤ دو سونیاں شکلہ نظری آئیاں انہاں آیا کیا جلدی جاؤ ماں ٹر چلی جائے جاؤ جا کے ماں بے کھلو اسا پوچھیا تسی کون ہو انہاں آیا کیا سی اللہ دے نبی ابراہیم تے اسماعیل اسی سارے نبی تواڈی ماں دی روح دا استقبال کرنا ہے دعا پترا نے ماں دے قدماں تے اونٹ رکھ دیتے سیدہ نے پترا نو سینے لا لیا عرض کیتی اللہ تینوں میرے پتران دے اتھروان دا واسطہ ہی میریاں دھیاں روندیاں دا واسطہ ہی مولا علی دے آنسوان دا واسطہ ہی میریاں راتاں دے جگراتیاں دا واسطہ ہی میرے بابا دی امت دے گناہ معاف کر دے آخری بیلا آیا سیدہ دی روح پرواد کر گئی بچے روندے رہ گئے میاں زام فرما دینے اے ماما والے ماما دے کلے اس ہے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپ چپ کر جاؤں دے دعا کی تھی یا اللہ میرے بابا دی امت دے گناہ معاف کر بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ لجپال رسول دی لجپال بیٹی عید آوے گی تے ویکھیو سارا پنڈ نوے کپڑے پا کے خوشیاں منادا ہوئے گا تے جنہ دیا ماما ٹر گئی ہیں انہاں عید دی نماز پڑھ کے قبرستان جا کے ماما دیا قبرہ تے بیٹھ کے رون دیا ہونا سارے عید دیا خوشیاں منان گئے تے جنہ دیا ماما ٹر گیا قبرہ تے بیٹھ کے رون دیا ہونا انہاں نو عید بھی عید نہیں